تے جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر اپنے گھر دی چار دیواری چو نکل دی ہے، جگاں دے پیر فرماندے نے جب تک کہ واپس نہیں آوندی کائنات دی ہر چیز اس عورت تے لان تان کر دی ہے۔ تے ہون گی آندیاں نے دفتر چل ہاں دے بعد میں بھی بازار جانا ہے، پوچھنا نہیں، کرو ایک کاری خامد نکل گیا ہے، یہ بازاراں دی زینت ہے، بازار بھی جانا ہے میک اپ کر کے جانا ہے، خامد دے سامنے سر بن کے لمیا پیا رہنا ہے، جدو خامد دے اون دا ٹائم ہونا ہے ادو سر بن کے لمیا پی جانا تے خامد باہر نکل گیا ہے میک اپ کر کے بازاراں دی زینت۔ نبی علیہ السلام نے فرمایا اے بی بی جتھوں جتھوں دی ننگ دی جاندی ہے وہ چیزاں اس بی بی تے لعنتاں پاندیاں نے، عرش مولا دے فرشتے لعنت کردے نے جب تک کہ گھر دی چار دیواری چ واپس نہیں لوٹ دی۔ ہن خاوند کہے سا کہ تو گوانڈی حال نہیں جانا، تو فلانے حال نہیں جانا، فلانے بندے نو گھر چ نہیں واڑنا، فلانے رشتہ دار وہ نہیں ساڈے تو کون ہے مینوں ڈکن والا، تو پیو لگنا، یہ بھی نہیں سوچنا ہے دا میرا رشتہ کی۔ سنیے میرے پیغمبر دا ایک صحابی جہاد تے جا رہا ہے تے بیوی آندی ہے صحابیہ اللہ والیا تو تے ٹر چلنا پر میرے واسطے کوئی حکم دس جا کی ہے، یہ اگو آندہ گل سن لے دھیان نہ، میرے آن تک تو اس گھر دی چار دیواری چو باہر نہیں نکلنا۔ صحابی چلا جاندہ ہے، جدوں یہ ٹر گیا جہاد تے بعد بابا بیمار ہو گیا، بابے نے سنا کر لیا تیے میرا آن کے پتہ کر جا نالے منو مل جا۔ تی اگو آندی ہے سنا جڑا لے کے آیا ہے، فرمایا میرے بابے نو سنا دے دیں جدے ہاتھ چ میری باں پھڑا دیتی آ انہیں کر دی چار دیواری چو گھروں نکلن تو منع کر دیتا ہے۔ پیو زیادہ بیمار ہو گیا ہے، اپنے بیٹے نو بھیجیا ہے جا جا کے اپنی بہن نو بلا کے لیا، میں انہوں ملنا چاہنا۔ بیٹیاں نہ ماپیاں نو بڑے پیار ہوندے نے، انہاں بیٹیاں نو بھی ماپیاں نہ بڑیاں محبتاں ہوندیاں نے۔ اللہ اکبر کبیرہ، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا صحابی آیا ہے جڑا اس بی بی دا خاوند ہے، اس بی بی دا خاوند وہ تے باہر نکل گیا ہے، جدوں اے دا پائی آوندا ہے وہ بھی صحابی ہے، آن کے آندا ہے بہن ابا جی تینو بلا رہے نے، باپ تینو بڑا یاد کردا ہے، بابے ہری بڑے اداس ہو گئے نے، میں اس طرح کر کے بیماری اینڈ تے پہنچ چکی ہے۔ فرمایا میرے ویرا بابے نو جا کے سنا دے دئی جدے نہ نکاح کیتئی میں اس گھر چار دیواری چوں او دی اجازت تو بغیر نہیں نکل سکتی، انہیں مینوں منع کر دیتا ہے، گھر دی چار دیواری چوں نکلن تو منع کر گیا ہے۔ بھرا وی اوویں واپس چلا جاندا ہے، پھر پیغام آندا ہے پھر نہیں گئی تے گل سنن والی ہے، مسئلہ پہنچدا سپریم کورٹ چ پہنچ جاندا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو جا کے دسیا جاندا ہے اے جی اس طرح ایک بی بی ہے او دا بابا بیمار ہے، او دا خاوند اونوں گھروں نکلن تو منع کر گیا ہے، وہ اپنے باپ دا پتہ کر سکدی ہے، اپنے باپ دی تیمارداری کر سکدی ہے۔ سپریم کورٹ دے وڈے جج نے کی اگوں فتویٰ صادر فرمایا ہے، فرمایا سن لو جس عورت نو او دا خاوند او دے گھروں نکلن تو منع کر جائے محمد بھی اس عورت نو گھروں نکلن دی اجازت نہیں دے سکتا۔ تے ساڈے حالات کی نے، ساڈے حالات نے کہ ایک دفعہ سنا آئے دوجی دفعہ آئے ابا جی وہ گھر نہیں، انہاں منع کیتا اور ویکھاں گے کی آندا تینوں، اسی کوئی کھاندے پیندے نہیں، اسی کو دے نوکر ہاں، یہ مطلب ہے دھی دے چھڑی تے مولی دے چھڑی۔ بیبیو میریو ماؤ بہنو بیٹھیو، جس خامت نو ہوتا
جس عورت نو دا خاوند گھروں نکلن تو منع کر جائے انہوں محمد بھی اجازت نہیں دے سکتا تے میں تو کیویں اجازت دے سکتا صلی اللہ علیہ وسلم۔ ایک دن نا میرے پیغمبر دی پیار الفاطمہ بضعۃ منی، آپ نے کی فرمایا سی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، تے نال فرمایا سیدۃ نساء اہل الجنہ، میری بیٹی فاطمہ قیامت دے دن جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی۔ ایک دن نا علی نہ لڑکے نا تے فاطمہ آ گئیاں، آؤندیاں تے اگے بھی سن، حسن حسین نو نال لیا تے آ گئیاں۔ شام دی اذان ہو گئی، آقا نماز پڑھ کے گھر آئے تے فاطمہ اجے بھی گھر ہے۔ آقا فرماندے نے فاطمہ اج گھر نہیں گئی؟ فرمایا ابا جی اج علی نہ لڑ پئیاں تے اس واسطے میں گھر نہیں گئی۔ جگہ دے پیر نے نہیں فرمایا چنگا کیتا ہی لڑ کے آ گئی۔ آقا کی فرماندے نا نبی دے امتیو بیویاں نو شر اپنیاں بیٹیاں نو شر نہ دیا کرو، جیڑا بندہ شر دیندا ہے نا او دی بیٹی دا گھر کدی نہیں وس سکدا۔ آقا فرما پوری کائنات دے سردار کی فرماندے نے فاطمہ تو علی نہ ناراض ہو کے آئی ہے، اگر ایسے حالت تینوں موت آ جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا۔ فاطمہ کن کھول کے سن لے، اگر اس حالت تو مر جاندی تو علی نہ ناراض ہو کے آئی ہے، محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا۔ ایک دفعہ ایسا بھی ہویا ہے آقا علیہ السلام اپنی بیٹی فاطمہ نو اٹھ کے مل دے، آپ دی پیشانی نو چوم دے۔ اللہ اکبر، بیٹیاں نہ پیار کریا کرو، تیاں نہ پیار کریا کرو۔ میرے پیغمبر علیہ السلام اپنی بیٹی فاطمہ دی پیشانی تے بوسا دین دے۔ بیٹیاں نو بوسا دینا میرے پیغمبر دی سنت ہے۔ فاطمہ دی آنکھاں چوں آنسو میرے نبی دا دل ہل گیا۔ تیاں دے آنسو ماپیاں کولوں برداشت نہیں ہوندے۔ جدی تی سکھی ہے او دے واسطے جہان سکھی ہے، جدیاں تیاں کراں چ دکھی نے او ماپے گلیاں دے ککھ بن جاندے نے۔ پوری کائنات دے سکھ اللہ نے بیٹی دے قدماں چ رکھ دیتے، جدی بیٹی گھر راضی ہے نا وہ ماپے خدا دی قسمیں دنیا دے اندر بڑے خوش قسمت خوش نصیب نے، تے بیٹیاں دے دکھ جڑے نے وہ بندے نو مار دیندے نے۔ آقا فرماندے نے فاطمہ اے آنسو کا دے نے؟ ابا جی اج علی نے کیا ہے میں دوسری شادی کرنا چاہنا تے نکاح بھی میں ابو جال دی بیٹی نہ کرنا چاہنا۔ نبی علیہ السلام نے فاطمہ نو سینے نہ لایا تے پیار کیتا تے گھروں باہر نکلے علی نو لب دے پھر دینے۔ حضرت علی مسجد نبوی دے سین دے اندر لیٹے نے۔ آقا فرماندے نے قم یا ابا تراب، او ابو تراب تاں تے اٹھنا۔ حضرت علی نو اٹھایا، آقا فرماندے نے علی کن کھول کے سن لے، ایک گھر دے اندر محمد دے دشمن دی بیٹی تے محمد دی بیٹی نہیں رہ سکدی، تے گل نال تو اے وی سن لے جن نے میری فاطمہ نو دکھ دتا ہے اونے مینوں محمد نو دکھ دتا ہے۔ اللہ اللہ، نبی علیہ السلام نے فرمایا خیرکم خیرکم لأہلہ، تھوڑے وچوں بہتر اوے، تھوڑے وچوں بہتر اوے جیڑا اپنی بیوی واسطے بہتر ہے۔ انا خیرکم لأہلی، او لوکو میں محمد بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہاں۔ او سب تو چنگا ہے جڑا اپنی بیوی واسطے چنگا۔ ایک دن نا قبیلہ بنو سواد دا بندہ آیا اماں جی عائشہ کو، آندا ماں جی نبی پاک دا گھر چ اخلاق کیسا ہے، پیغمبر دا اخلاق کی ہے؟
تے अम्मा जी फरमांदियां ने कदी कुरान नहीं पढ़िया,